مسند احمد بن حنبل جلد نمبر 10 صفحہ نمبر 229. کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم یصوم یوم السبت و یوم الاحد اکثر مما یصوم من الايام ويقول انهما عيد المشركين فانا احب ان نخالفهم. حضور سرکار سید ابرار علیہ الصلوۃ والاخیار ہفتے تے اتوار دے دن دا روزہ باقی دنوں نالوں زیادہ رکھتے سن. سرکار فرماندے سن یہ مشرکوں کی عید کے دن ہے، میں ان کی مخالفت پسند کرتا ہوں. یہ مشرکان دی عید دے دن نے میں انہاں دی مخالفت نال محبت کرنا وا تے جیڑا ہووی نا محب کسے دا او محبوب دی محبوب شے نو محبوب کردا ہے، محبوب دی محبوب شے نال بھی پیار کردا ہے. نبی کفار دی مخالفت نو پسند کرن تے محبت کرن، حضور دا محب نہ کرے پھر حضور دا محب نہیں. اے پر فطور یہود دا محب ہے، نبی دا محب ہوندا جیڑی شے سرکار نو پسند سی اینو بھی پسند لگدی. تینوں کسی نال پیار ہوئے اور سونی جتی پسند آ جائے کسی دی، اگلے دن بازار چونج دی جتی لین گیا کھڑا ہونا ہے آخر یار یار نو پسند ہے، میں آخیا چلو میں بھی اوویں دی پا لوا. جنوں نبی نال پیار ہے وہ نبی دی مخالفت پسند کرے تو نبی دی محبوب شے نو پسند نہ کرے پھر پیار کی ہویا. ہن اس حدیث دے اندر ہفتے تے اتوار 2 دن دا روزہ نبی زیادہ رکھدے سن باقی دناں نال. فرماندے سن مشرکاں دی عید دے دن نے کی مطلب؟ ایک تے حضور نے یہود و نصارا نو مشرک فرمایا اس حدیث، کیونکہ ہفتے دا دن یہودیاں دا ہے، اتوار دا دن عیسائیاں دا ہے. تیرا دن کیڑا ہے؟ تیرا دن کیڑا ہے؟ تیرا دن نہیں کوئی. تو جی میں بیان لاؤنا بھئی بندے بڈھی تے خسرے مشورہ کیتا بھی چل کے نہ کوئی جاوے تے بل جمع کرا آوے. ہاں بل بندے آخیا میں نہیں جانا، بڈھی آخیا میں بھی نہیں جانتی، خسرے آخیا چل میں نہیں چلتا. وہ بل جمع کراون گیا نا تو بینک دے کولوں دی ہو کے واپس آ. انہیں پوچھا جمع کرایا؟ اس آخیا گیا وا اگوں 2 لائناں سن، ایک بندیاں دی ایک بڑھیاں دی، خسریاں دی لائن ہی کوئی سی. میں اتوں پوچھا قبلہ کوئی تیری بھی لائن ہے؟ تو یا یہودیاں دی لائن چ لگا ہے یا عیسائیاں دی یا سکھاں دی یا ہندوؤں دی، کوئی تیری لائن بھی ہے؟ بے ضمیراں دی کوئی لائن نہیں، خسریاں دی کوئی لائن نہیں ہوتی. اساں بنیا سکولی خسرے، ساڈی لائن ہی کوئی نہیں رہی. او جھلیا میرے پاک نبی ساری لائناں تو ہٹا کے سانو اپنی لائن عطا فرمائی. فرمایا ہفتہ ہے کنہ دا؟ یہودیاں دا. اتوار کنہ دا؟ عیسائیاں دا. تے او اے ہیں عید دے دن میں انہاں دی مخالفت پسند کرنا. کی مطلب؟ وہ اس دن کھاندے نے میں روزہ رکھ لینا. اللہ واہ واہ سونے حبیبا واہ. او خدا دے بندے صدقے جاواں میرے پاک نبی صدق مخالفت دے درس پڑھائے سونے پاک نبی. او کھاندے نے، حضور سرکار نے فرمایا او عید سمجھ کے کھاندے نے، میں الٹ سمجھ کے چلنا وا، میں جڑا منہ بند کر لینا وا تاکہ انہاں دی مخالفت ہو جاوے. سونے پاک نبی صلی اللہ تعالی علیہ وسلم سانو انہاں مخالفت دا درس پڑھایا. سانو دن تا نبی سرکار نے جمعہ دا عطا فرمایا وے. ہفتہ عید یہودیاں دا، اتوار عید عیسائیاں دی، جمعہ عید مومناں دی. جمعہ عید تے جنہ چھٹی بھی اتوار دی رکھی ہوئے اے دا مطلب اے نکلیا کافر نو آکھ تو ساڈی چھٹی تے منا جمعے دی. کافر نہ مناوے اوئے تے مسلا مناوے. اے ہے سکول دی لعنت. اے ایسا کیڑے کیڑے درد مارو ماں یہ زخم کیڑے کیڑے کھول کے بکھا کیڑیاں کیڑیاں پورا جسم چور چور ہے. قسم خدا دی نبی اج فرماندے ہون گے امتیو بڑا شرمندہ کیتا.